السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شروع کرنا سوہنے رب دے نام توں، جیہڑا بابرکت ہے، جیہڑا ساریاں نعمتاں دا مالک۔ تے امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہون گے، سارے راضی خوشی ہون گے۔ اسی نویں دن دے نویں ولاگ دے نال تہاڈی خدمت چ حاضر ہاں، امتیاز علی سنگی۔ ٹھیک ہے جی، امتیاز علی سنگی ولاگ۔ دوستو، اج اسی نویں دن دا آغاز کرنے آں اپنے کچن گارڈن توں، ٹھیک ہے۔ کچن گارڈن چ ایہہ ویکھیا کہ اسی سا جناب اپنے نا چھوٹی چھوٹیاں سبزیاں لائیاں نیں تے تہانوں ویو کرایا گیا، ٹھیک ہے۔ اسے طرح ہی ہن اسی اپنے دن دا آغاز کرنے آں، اپنے ننھے منے مجھ دے بچے ول ویکھنے آں، اوہدے اگے پٹھے نیں، پٹھیاں چ مٹی ہے کہ نہیں ہے۔ مٹی ہوئی تے فیر پٹھے باہر کڈھ دینے آں، تے جے مٹی نہیں تے اوہنوں ویکھنے آں، صاف ستھرا کرنے آں۔ تے تسی رہنا امتیاز علی سنگی دے نال نال، تے ساڈے چینل نوں سبسکرائب کر لو، بیل آئیکن دے بٹن نوں دباؤ، دوستاں نال شیئر کرنی ہے تے ویڈیو آخر تک ویکھنی ہے۔ تے انشاءاللہ ویکھنے آں کہ زندگی چ کیہڑے کیہڑے اتار چڑھاؤ ہوندے نیں۔ بزرگاں نے منگے نیں، نرسری چ شاپر اسی اک بھرنے آں تے اوہدے وچ سوراخ مار کے تے ابو ہوراں نوں اوہ وی دینے نیں، والد صاحب نوں۔ باقی وی زندگی دے معاملات نوں باہر نکل کے ویکھنے آں کہ کس طرح گزردے نیں ساڈے۔ ٹھیک ہے جی، ناشتہ الحمدللہ کر لیا تے سوہنی صبح دا آغاز کیتا ہے اللہ سوہنے دیاں رحمتاں نال۔ تے ایہہ ساڈا ماشاءاللہ الحمدللہ جوان ہے، اللہ پاک ایہدی صحت دے۔ اک زمیندار دے پر ہوندے نیں جناب جانور، ہیں، اللہ پاک دی ایہہ بڑی سوہنی نعمت ہوندی ہے اک زمیندار اگے۔ تے پٹھے کھا کے رج گیا، صبح صبح ایہنوں پٹھے پائے ہن تے راضی ہے تے خوش ہے۔ ہن اصل نا ایہہ آہندا پیا مینوں نوالو، آکھنے ایہنوں میل، ایہہ میلا ہویا، گندا ہویا، سکڑی جمی ہے۔ سردیاں دے دناں چ ایہنوں نہیں نوالیا کہ ٹھنڈ نہ ایہنوں لگ جائے، ٹھیک ہے نا۔ چلیے ہن اودھر نوں چل کے اپنا کم کار کریے۔ لو جی، ایہہ تورا اسی لے کے اپنے روزمرہ استعمال واسطے، ٹھیک ہے جی۔ ایہہ ساڈا تورا ہے تے ایہدے وچ ساڈے سوراخ نیں، باقی رہنا تسی ساڈے نال نال۔ سانول، ادھر آ، مینوں سوارے کر کے دے پتر۔ بہہ جا ایتھے۔ سوارے کر کے دیو مینوں جلدی جلدی تے ابو نوں دئیے۔ لو بئی دوستو، اسی نا شاپر نال سوراخ مارنے آں، ٹھیک ہے۔ حافظ جی آؤ، مینوں جلدی جلدی ایہہ تھیلے دیو سوارے کر کے۔ آ جاؤ، آ جاؤ۔ تھیلے سوراخ ماریے تے ابو جی کول چلیے۔ ایہہ ساڈے نرسری والے تھیلے نیں دوستو، جیہڑا ساڈا بیسیکلی روزگار ہے، ٹھیک ہے۔ ساڈا پودا جات دا کاروبار ہے۔ چلو۔ نرسری دا دوستو ساڈا کاروبار ہے، روزگار ساڈا ایہدے توں چلدا ہے، ٹھیک ہے۔ باقی امتیاز علی سنگی دے نال نال تسی رہنا تے باقی معاملات وی انشاءاللہ۔ شہراز، سانول جا، شاپر لیا پھڑ کے میرا پتر۔ اٹھ تاں، چلیے نرسری چ۔ لو بئی سجنو، تسی رہنا ساڈے نال نال۔ تے ہن چلیے نرسری چ، چل کے ویکھیے کہ باقی معاملات اساں کی کرنے نیں۔ ٹھیک ہے جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جی جناب، کی حال؟ راضی ہو جی؟ فیر ٹھیک اے، آہ لو تھیلے تہاڈے۔ اچھا، ٹھیک اے۔ لو وی دوستو، اسیں آ گئے آں نرسری چ تے آہ ویکھو ساڈے معاملات راتوں رات کی بات، دنیا بدل گئی جے ایتھے تے۔ آہ ویکھو کی بن گیا راتوں رات، ہیں۔ آہ سانوں تے مصیبتاں ای نہیں جان چھڈن ڈئیاں ایس سیزن چ۔ آکھیا یار سڑک دے اتے کتے پودے رکھاں گے، نرسری دی گرینری بناواں گے۔ ایہہ عذاب وی بنیا ساڈی جان واسطے، پر چلو کوئی گل نہیں، اللہ ولوں ازمائش آ۔ ایدھر نوں ہن سڑک بنن ڈئی اے جی، اگے نالا بنن ڈیا سی۔ پر چلو، تسیں رہنا ساڈے نال نال۔ ساڈا سیلز مین وی آیا، اوہدے نال وی تہانوں متعارف کروانے آں۔ باقی نجی زندگی دے ہور وی معاملات ویکھنے آں۔ جے سانوں سپرے مشین مل جے اج، تے اسیں اج اپنے پودیاں نوں سپرے وی کریے۔ ہور وی ویکھنے آں، باقی رہنا تسیں امتیاز علی سنگی دے نال نال۔ جی آیاں نوں، جی آیاں نوں، السلام علیکم۔ کی حال؟ تسیں کدھر آئے؟ دوسرا؟ میری تے اکھ ای نہیں کھلی رات دی۔ میں سون والا بندہ، سوں ای رہنا۔ الٹا شاہ۔ اوہ ساون چ لے کے جایو، اپنے کول جنے وی ہے نیں، جے تے برفباری نہیں اودوں ہوئی۔ لا دو تے اچھی بات نہیں۔ کڈھ کے رکھو۔ لو وی دوستو، کسٹمر سانوں آرڈر دے کے چلے گئے نیں تے اسیں ہن اوہناں دے پٹنے آں پودے۔ مزید آہ بھائی ہوریں آئے نیں، ایہناں نال وی گل بات کرنے آں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ کی حال نیں؟ ٹھیک ہو؟ راضی ہو؟ ہور سناؤ، طبیعت سے ٹھیک اے؟ تے اوہ گاہک نال ٹھیکہ ایہہ کیتا کہ اوہ اینڈ تے جا کے اوہنوں کہیا کہ بھائی جان، ایہہ 20 بوٹے نیں، وچ وڈے وڈے ہون تے 100 اے، وڈے وڈے 20 تہاڈے، ایہدے پیسے ایہہ، تے جیہڑے اوہ نکے نکے نیں اوہ ساڈے۔ اوہ کھاد ڈی اے پی نوں پاؤ، پا کے تے اوہنوں جناب کھاد ای پانی اے۔ ایہہ ہن ساڈے کم دا تے نہیں رہیا، بھاویں وٹا مار کے بھن چھوڑ تے بھاویں لا لو، ایہہ سیکنڈ ہینڈ ہو گیا، تہاڈا ای اے۔ ایسا نہیں اے کہ جیویں چنگے کپڑے پوا کے اوہ چنگے شاپر چ برفی پا کے جیویں دیندے نیں۔ ہن مثال صحیح اے کہ شاپر 25 دا۔ ٹھیک اے۔ اوہ بھائی جی، ساڈے کول سیلز مین اک آؤندا سنجال توں، انصاری برادری دا، خالد سنگھ۔ سائے تھلے وی نہیں نا ٹنگ چھڈنا۔ جگہ دا تعین وی تے ضروری اے، نہیں تاں ایہدا فیر اوہنوں گھم گیا۔ انج ای اے نا؟ لو بھئی دوستو، اج دے ولاگ دا اینڈ کرنے آں۔ اللہ سوہنے سانوں سوہنا رزق دتا، اچھے آدمی نال ملایا۔ تے ایہہ ولاگ تے دیہاڑی چ 1500 بناواں گے تے نہیں مکنی جگہ۔ ٹھیک اے، دعاواں چ یاد رکھنا اے، محبت کرنی اے، پیارے انداز نال سانوں ویکھنا اے۔ امتیاز علی سنگی دا سنگ نہیں چھڈنا۔ اسیں ہن کریے نجی زندگی چ مگن ہو گئے آں۔ انشاءاللہ فیر جلدی ملاقات ہوئے گی، اونی دیر تک دو اجازت۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا اے۔ تے جناب، اللہ نگہبان۔ اللہ حافظ۔ اللہ نگہبان۔ اللہ نگہبان۔ ساون ہوئے پتر، کی کھانا اے فیر؟ جو تے میں چنگا ای کھادا، چنگا ای پایا وا۔ ہن ایہدے روٹی کی کھانا؟ نہیں پتر، فیر وی کوئی چیز چنگا کھانا اے، دوپہر نوں کی کھانا پسند کرو گے؟ نہیں، جو گھر عام روٹین توں بندا اے، اوہ کھا لاں گے۔ چلو ٹھیک اے۔ ایہہ قطر کپ۔ اچھا۔